والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد كان لكم في رسول الله أسوة حسنة صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الأمين الكريم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ باواز بلند درود و سلام پڑھ لیجئے۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا خاتم النبیین وعلی آلک واصحابک یا سیدی یا رحمۃ للعالمین یا صاحب الجمال ویا سید البشر من وجهك المنير لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ توئی۔ قصہ مختصر ایکو تھوڑی جی دے جا کے امت نو وسا چھڑیا امت دے امیراں نے، امت نو وسا چھڑیا امت دے امیراں نے، امت نو وسا چھڑیا امت دے امیراں نے، اسلام نو رنگ دتا زینب دیاں ویراں نے، اسلام نو رنگ دتا زینب دیاں، مل کے کہہ لیجئے اسلام نو رنگ دتا زینب دیاں، اسلام نو رنگ دتا زینب دیاں، اور اے ویخ کے چین خٹھیاں جنت دیاں سب حوراں، اے ویخ کے چین خٹھیاں جنت دیاں سب حوراں،
ਵਿੰਨਿਆ ਜਦ ਅਸਗਰ ਨੂੰ ਹੁਰਮਲ ਦਿਆਂ ਤੀਰਾਂ ਨੇ ਵਿੰਨਿਆ ਜਦ ਅਸਗਰ ਨੂੰ ਹੁਰਮਲ ਦਿਆਂ ਤੀਰਾਂ ਨੇ ਇਸਲਾਮ ਨੂੰ ਰੰਗ ਦਿੱਤਾ ਜ਼ੈਨਬ ਦਿਆਂ ਔਰ ਤੱਕ ਆਬਿਦ ਕੈਦੀ ਨੂੰ ਸਭ ਅਰਸ਼ੀ ਤੜਫ ਗਏ ਤੱਕ ਆਬਿਦ ਕੈਦੀ ਨੂੰ ਸਭ ਅਰਸ਼ੀ ਤੜਫ ਗਏ ਫਲਕਾਂ ਨੂੰ ਹਿਲਾ ਛੱਡਿਆ ਤੈਬਾ ਦੇ ਅਸੀਰਾਂ ਨੇ ਫਲਕਾਂ ਨੂੰ ਹਿਲਾ ਛੱਡਿਆ ਤੈਬਾ ਦੇ ਅਸੀਰਾਂ ਨੇ ਇਸਲਾਮ ਨੂੰ ਰੰਗ ਦਿੱਤਾ ਜ਼ੈਨਬ ਦਿਆਂ ਇਸਲਾਮ ਨੂੰ ਰੰਗ ਦਿੱਤਾ ਜ਼ੈਨਬ ਦਿਆਂ ਔਰ ਇਸ ਖਿਜ਼ਰ ਵਿਚਾਰੇ ਦੀ ਬਿਗੜੀ ਨੂੰ ਬਣਾ ਛੱਡਿਆ ਇਸ ਖਿਜ਼ਰ ਵਿਚਾਰੇ ਦੀ ਬਿਗੜੀ ਨੂੰ ਬਣਾ ਛੱਡਿਆ ਉਜੜੀ ਨੂੰ ਵਸਾ ਛੱਡਿਆ ਕਰਬਲ ਦਿਆਂ ਪੀਰਾਂ ਨੇ ਉਜੜੀ ਨੂੰ ਵਸਾ ਛੱਡਿਆ ਕਰਬਲ ਦਿਆਂ ਪੀਰਾਂ ਨੇ ਇਸਲਾਮ ਨੂੰ ਰੰਗ ਦਿੱਤਾ ਜ਼ੈਨਬ ਦਿਆਂ ਵੀਰਾਂ ਨੇ ਇਸਲਾਮ ਨੂੰ ਰੰਗ ਦਿੱਤਾ ਜ਼ੈਨਬ ਦਿਆਂ حمد و صلاۃ تو بعد انتہائی قابل صد احترام واجب الاحترام بزرگو دوستو دعا فرماؤ جڑی آیہ کریمہ تواڈے سامنے تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے اللہ تعالیٰ اس آیہ کریمہ دی روشنی دے اندر مینوں حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اللہ تعالیٰ آپ تمام حضرات نو سن کے سمجھ کے اس تے عمل کر کے دوسرے مسلمان بھائیاں تک پہنچان دی بھی توفیق اور سعادت نصیب فرمائے گرامی قدر حضرات حضرت جناب سیدنا موسیٰ کلیم اللہ علی نبینا و علیہ الصلاۃ والسلام اور اللہ تعالیٰ دے ایک بندے جمہور اہل سنت دے نزدیک اللہ دے نبی نے حضرت خضر علیہ الصلاۃ والسلام دو بندیاں دی ملاقات اللہ کریم نے قرآن مجید فرقان حمید دے اندر ایک مقام تے بیان فرمائی ہے کہ حضرت موسیٰ علیہ السلام اور حضرت خضر علیہ الصلاۃ والسلام دو میں ایک جگہ ملے حضرت موسیٰ علیہ السلام نے آکھیا جناب مینوں بھی نال رکھ لو حضرت خضر علیہ السلام نے آکھیا ایک شرط ہے تسی ہو صاحب شریعت نبی تے رستے دے اندر کوئی معاملہ بھی یہو جہا ویکھو جڑا بظاہر صحیح نہ ہوئے تانوں صحیح نہ لگے تے تسی بولنا نہیں جنی دیر تک تانوں میں او دے بارے آگاہ نہیں کردا او دے بارے میں نہیں دساں گا تسی نہیں بولنا لو جی اس شرط تے
موسیٰ علیہ الصلاۃ والسلام نو نال رکھ لیا حضرت خضر علیہ السلام نے. رستے دے اندر کچھ واقعات پیش آئے, میں تفصیل نہیں جاندا, بس اشارتاً عرض کرنے ہاں. ایک موقع تے ویکھیا حضرت خضر علیہ السلام ایک کشتی 'چ بیٹھے, نویں کشتی سی, اترن لگیا وہ تختہ ایک پاسوں اکھاڑ دیتا, وہ سوراخ کر دیتا. موسیٰ علیہ السلام صاحب شریعت نبی سن فوراً بولے, اے کی کیتا ہے جناب؟ یہ تسی تاں کیتا ہے تاکہ بیڑا غرق ہو جائے وچ بہن والیاں دا, ڈب جان. تو حضرت خضر علیہ السلام نے کوئی اور جواب نہیں دیتا. فرمایا میں آکھیا سی نا تواڈے کولوں صبر نہیں ہونا, رہا نہیں جانا تواڈے کولوں. خیر اگے گئے, ایک نوجوان لڑکا کھیڈدا نظر آیا, انہوں پھڑیا, خضر علیہ السلام نے پھڑ کے مار دیتا, جانوں مار دیتا. موسیٰ علیہ السلام پھر بولے, جناب اے کی کیتا ہے؟ ایک بندہ مار چھڑیا تسی بغیر کسے گل دیو. فرمایا میں آکھیا سی نا تواڈے کولوں رہا نہیں جانا. اگے گئے, ایک پنڈ آیا, اس پنڈ والوں نے آکھیا سان روٹی کھواؤ, اسی پرونے ہاں تواڈے مہمان ہاں. وہ ایڈے نام مراد سن, انہاں آکھیا جی کوئی روٹی کوئی نہیں اسی تانوں کھواؤنی, اجی کوئی ایڈیاں وادھو جناب روٹیاں لے کے بیٹھے ہیں. انکار کر دیتا. وہ بستی لنگدیاں نا تے ویکھیا ایک دیوار ٹیڑھی ہے, دیوار جڑی ہے نا قریب ہے کہ ڈگ جائے. تو حضرت جناب خضر علیہ الصلاۃ والسلام نے کی کیتا, اس دیوار نو سدھیاں کر دیتا. تو حضرت موسیٰ علیہ السلام نے آکھیا جناب ویکھو نا کڈی تسی زیادتی کیتی ہے, انہاں سانو روٹی نہیں کھوائی تے اسی انہاں دیاں ڈگدیاں کندھاں سدھیاں کرن آئے ہاں, سانو کیڑی لوڑ ہے جناب کہ اسی انہاں دیاں کندھاں سدھیاں کریے. تے جے کوئی کندھ سدھی کرن والا کام کرنا ہی سی تے چلو کم از کم آپاں انہاں نال گل بات کردے, بدلے کوئی روٹی لے لیندے, کوئی روپیے لے لیندے, کوئی 4 پیسے لے لیندے, تے پھر جناب جا کے انہاں نال گل بات کردے تے پھر انہاں دی دیوار سدھی کر دے. خیر حضرت خضر علیہ الصلاۃ والسلام دا صبر بھی جواب دے گیا. فرمایا جناب ہن بس ہو گئی ہے, اے ہن تواڈے میرے درمیان جدائی ہے. واری واری آپ نے تیناں گلاں دا جواب دیتا. فرمایا جڑی سی نا گل کہ وہ جڑا تختہ میں پھاڑ دیتی سی کشتی, تختہ وہ کھیڑ دیتا سی, سوراخ کر دیتا سی, مطلب یہ سی بھی جس آبادی چ اسی آئے ہیں وہ آبادی دا جڑا بادشاہ ہے نا سردار ہے, وہ نویں کشتی ویکھ کے کھو لیندا سی. تے میں اس نویں کشتی کر دیتا سوراخ تاکہ وہ کشتی جڑی ہے نا بچی رہے, تے یہ جڑا بادشاہ ہے نا یہ نظر نہ ہی پوے وہ وال. تے وہ مزدور بندہ ہے, وہ جڑا جوان لے کے آیا کشتی والا ملا, تے چلو روزی رزق وہ ٹریا تے ٹریا رہے. رہ گئی گل بچہ قتل کرن دی, نوجوان قتل کرن دی. فرمایا میں ویکھیا کہ وہ بچہ جڑا سی نا انہیں کفر کرنا سی, کفر تے قائم رہنا سی, تے ماپیاں دا ایک پتر سی, او دی وجہ تو مومن ماپے جڑے سن نا انہاں بھی کافر ہو جانا سی. اس واسطے میں انہوں قتل کر دیتا. اللہ تعالیٰ مہربانی کرے گا, اے دے بدلے انہاں نو ایک نیک تے صالح تے مومن پتر عطا فرمائے گا. اس واسطے میں اے کام کیتا ہے. رہ گئی گل دیوار. لو میرے بزرگوں دوستو توجہ کرنا, اللہ تعالیٰ ایمان نصیب فرمائی رکھے, ہدایت نصیب فرمائی رکھے. اللہ تعالیٰ دے قرآن نے حضرت خضر علیہ الصلاۃ والسلام دی اس تیسری گل دی وضاحت نو بھی پیش فرمایا. حضرت خضر فرماندے نے وَأَمَّا الْجِدَارُ فَكَانَ لِغُلَامَيْنِ يَتِيمَيْنِ فِي الْمَدِينَةِ. فرمایا اے پیارے کلیم اللہ, پیارے موسیٰ, او جڑی ڈگ دی کوئی دیوار میں سدھی کی تھی, اے دیوار اس شہر دے اندر رہن والے 2 یتیم بچیاں دی دیوار سی. وَأَمَّا الْجِدَارُ فَكَانَ لِغُلَامَيْنِ يَتِيمَيْنِ فِي الْمَدِينَةِ. اس شہر دے اندر رہن والے 2 یتیم بچیاں دی دیوار سی, جس دیوار نو میں سدھیاں کیتا. وَكَانَ تَحْتَهُ كَنْزٌ لَهُمَا. اس دیوار دے نیچے انہاں دا خزانہ لکا کے رکھیا گیا سی. اگر اے دیوار ڈگ جاندی او خزانہ نمودار ہو جاندا, شہر والیاں نے جناب وہ سارا خزانہ آپ ہی ہڑپ کر جانا سی, انہاں یتیماں دا مال آپ ہی کھا لینا سی. میں انہاں یتیم بچیاں دے مال دی حفاظت واسطے اس ڈگ دی کوئی دیوار نو ڈگن نہیں دیتا, سدھیاں کر دیتا. حضرت جناب سیدنا موسیٰ علیہ الصلاۃ والسلام گل سن دینے پہ ہن ذہن دے اندر خیال آندا ہے, جناب کیا صرف پورے شہر دے اندر اے ہوئی یتیم بچے نے, انہاں یتیم بچیاں تئیں تانوں پیار کیوں آیا, انہاں یتیم بچیاں تئیں شفقت کیوں کیتی؟ اے دا جواب
حضرت خضر علیہ السلام نے اگے دیتا، فرمایا وَكَانَ أَبُوهُمَا صَالِحًا، انہاں دوواں یتیم بچیاں تے مینوں پیار اس واسطے آیا کیونکہ انہاں دوواں یتیماں دا باپ بڑا نیک سی، انہاں تے محبت مینوں اس وجہ تو آئی کیونکہ انہاں دا باپ نیک سی، انہاں تے شفقت میں اس واسطے کی تھی وَكَانَ أَبُوهُمَا صَالِحًا، کیونکہ انہاں دوواں دا باپ بڑا نیک سی، چنگا سی۔ یارو قرآن دے اس مقام نے سانو دس دیتا جدوں باپ نیک ہون پھر چاہیے انہاں دی اولاد نال محبت کیتی جاوے، جدوں باپ نیک ہون پھر چاہیے اولاد نال پیار کیتا جائے، تے جدوں باپ عام نیک ہووے او دی اولاد نال تے پیار کرنا چاہیے، تے جدوں باپ مدینے دا تاجدار ہووے، خدا دی خدائی دا بادشاہ ہووے، راہی لامکان ہووے، مدینے دا تاجدار ہووے، سارے نبیاں دا امام ہووے، اور جدوں باپ شہنشاہ مدینہ ہووے پھر چاہیے گج وج کے تے تساں کڈ کے امام حسن نال بھی پیار کیتا جائے، امام حسین نال بھی پیار کیتا جائے۔ اللہ اکبر، یا رسول اللہ، یا تو فرمایا وَكَانَ أَبُوهُمَا صَالِحًا، انہاں نال محبت دی وجہ کی ہے کہ انہاں دا ابا بڑا نیک سی، انہاں دا والد بڑا نیک سی، بڑا چنگا سی۔ وَكَانَ أَبُوهُمَا صَالِحًا، تے جدوں باپ عام نیک ہوئے تے او دی اولاد نال محبت کری دیئے، تے جدوں باپ مدینے دا تاجدار ہوئے، جنہ دا باپ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم ہون، جنہ دے والد، جنہ دے باپ نبی کریم علیہ السلام ہون، پھر چاہیے کہ نرا پیار نہیں بلکہ گج وج کے تے تساں کٹ کے امام حسن نال بھی محبت کیتی جائے، امام حسین نال بھی پیار کیتا جائے۔ گرامی قدر حضرات، گل ایتھے ختم نہیں، قرآن مجید فرقان حمید نو پوچھنے ہاں کہ قرآن حسنین کریمین تے نبی کریم علیہ السلام دے مابین رشتے دا تعین کی کردا ہے، قرآن اس حوالے نال کی کہندا ہے۔ لو میرے بزرگوں دوستو توجہ کرنا، عیسائی پادری جدا نام کتاباں دے اندر آیا عاقب، او دا ایک مشیر، اے دو جانے جناب نبی کریم علیہ السلام دی بارگاہ دے اندر آئے، آکے نبی کریم علیہ السلام نا حضرت عیسیٰ علیہ السلام دے حوالے نال مکالمہ کیتا۔ نبی کریم علیہ السلام نے ساریاں گلاں دا جواب دیتا، جدوں ہٹ درمی تے قائم رہے، جواب ملن دے باوجود بھی نہ مننے۔ ہن اللہ تعالیٰ نے نبی کریم علیہ السلام تے قرآن دیاں آیتاں نازل کیتیاں، ادھر جس ویلے مکالمہ ہو گیا، اے عیسائی پادری کہن لگا اسی تے مبالہ کران گے، ادھر قرآن کریم نازل ہویا، فرمایا حبیب پیارے انہاں دوواں چھڑیاں نال مبالہ نہیں کرنا، انج کلے کلے ہو کے مبالہ نہیں کرنا۔ فَقُلْ تَعَالَوْا نَدْعُ أَبْنَاءَنَا وَأَبْنَاءَكُمْ وَنِسَاءَنَا وَنِسَاءَكُمْ وَأَنفُسَنَا وَأَنفُسَكُمْ ثُمَّ نَبْتَغِلْ فَنَجْعَلْ لَعْنَةَ اللَّهِ عَلَى الْكَاذِبِينَ۔ حبیب پیارے اعلان فرماؤ انج چھڑے ہو کے مبالہ نہیں کرنا۔ ابناءنا و ابناءکم، اسی اپنے پتر لے کے آنے ہیں، تسی اپنے پتر لے کے آؤ۔ ونساءنا و نساءکم، اسی اپنیاں عورتیں لے کے آنے ہیں، تسی اپنیاں خواتین لے کے آؤ۔ وانفسنا و انفسکم، تسی بھی آ پاؤ گے اسی بھی آ پاواں گے، نہ اسی نمائندہ بھیجاں گے نہ تہاڈا نمائندہ قبول کیتا جائے گا، تسی بھی آ پاؤ گے اسی بھی آ پاواں گے۔ ثم نبتغل فنجعل لعنت اللہ علی الکاذبین۔ پھر مبالہ کریں گے، جڑا جھوٹا ہوئے گا وہ تے اللہ دی، سارے بولیے جڑا جھوٹا ہوئے گا وہ تے اللہ دی لعنت ہوئے گی۔ گل مکی، جدوں انہاں دوویں گل سنی انہاں آکھیا سانوں کوئی شوق نہیں اپنے بچے مروان دا تے اپنیاں بیبیاں مروان دا،
اسی تے جناب ہے تو ساڑنا مبالغہ کرنا تے ٹھیک، ورنہ اسی عورتاں بچے نہیں لے کے آندے. انہاں دوویں ہاتھ کھڑے کر دیتے. بخاری دی حدیث ہے کہ مبالغے دی نوبت ہی نہیں آئی. انہاں ہاتھ کھڑے کر کے انہاں آکھیا پھر اندہ کرو ایک قاضی سانو دے چھوڑو، ایک جج دے چھوڑو، اسی تانوں جزیہ ٹیکس دے جاواں گے تے او جج جیڑا ہے نا ایمانداری نال ساڈے فیصلے کری جاوے. لیکن مسلم شریف دے اندر ایک حدیث موجود ہے. نبی کریم علیہ الصلوۃ والسلام نے اس موقع تے جدوں اے آیت کریمہ نازل ہوئی، حضرت جناب سیدہ طیبہ خاتون جنت فاطمہ زہرا ملکہ جنت رضی اللہ عنہا نو بلایا. حضرت مولا علی کرم اللہ تعالی وجہہ الکریم نو بلایا. حضرت امام حسن نو بلایا. حضرت امام حسین نو بلایا. اللہ تعالی دی بارگاہ دے اندر عرض کی تھی، مولا اللہم غاؤلائی اہل بیتی، یا رب العالمین میری اہل بیت. مطلب ایسی مولا تو شرط لائیے تسی اپنے پتر لے کے آؤ، اسی اپنے پتر لے کے آواں گے. یا رب العالمین میرا تے قاسم بھی ٹر گیا، اس ویلے تے میرا عبداللہ بھی کوئی نہیں، طیب و طاہر بھی نہیں، میرا پتر ابراہیم بھی زندہ نہیں. یا رب العالمین ابناءنا دے اندر حضرت جناب سیدہ طیبہ خاتون جنت، حضرت مولا علی، امام حسن، امام حسین، انہاں نو میری اولاد دے قائم مقام بنا کے میرے ولوں قبول کر لے. تو قرآن دے اس مقام تو پتہ لگ گیا امام حسن تے امام حسینوں نے جنہاں نو رب دا قرآن مصطفیٰ دے پتر کہندا ہے. ابناءنا و ابناکم، فرمائے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے پتر نے. نبی کریم علیہ السلام نے اپنے بیٹیاں دے قائم مقام بڑھا کے عرض کی تھی، اللہم ہاؤلائی اہل بیتی، یا اللہ اے میری اہل بیت نے میری اولاد والوں میری اولاد دا قائم مقام انہاں نو بنا دے، انہاں نو بنا کے تے اے شرط جڑی ہے نا پوری کر دے. گرامی قدر حضرات، گل ایتھے نہیں ختم. حجاج بن یوسف سقفی دا زمانہ ہے، مدینہ شریف دا گورنر ہے، اور ایک مرتبہ یہ کول نبی کریم علیہ السلام دے شہزادیاں دا تذکرہ ہویا. شہزادیاں دا تذکرہ کرن والے نے شہزادیاں نو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا پتر کہہ دیتا کہ نبی پاک علیہ السلام دی اولاد ہے. نبی کریم علیہ السلام دے صاحبزادے نے، نبی پاک علیہ السلام دے پتر نے، نبی زادے نے. حجاج نو تے جناب پے سول گیا، بڑا وٹ کھادا انہیں. کہنے لگا خبردار، مستدرک حاکم دے اندر ہے، کہنے لگا خبردار خبردار، حسنین کریم میں نو نبی پاک علیہ السلام دی اولاد کیا تھا. اولاد پتران دی اولاد اولاد ہوندی ہے، بیٹیاں دی اولاد اولاد نہیں ہوندی. کول بیٹھے سن ایک بزرگ امام یحییٰ بن یعمر رحمت اللہ کی تعالیٰ علیہ، فٹ بولے، فرمایا اچھا بیٹیاں دی اولاد جڑی ہے اولاد نہیں ہوندی، صرف پتران دی اولاد اولاد ہوندی ہے. حجاج پھر ایک مسئلہ تے دس. حضرت امام یحییٰ بن یعمر رحمت اللہ کی تعالیٰ علیہ نے قرآن دیاں آیتاں پڑھ کے سنائیاں. اے میرے سامنے 7واں پارہ سورہ انعام، سورہ انعام دے اندر آیت نمبر 84 اور 85 دی تلاوت کی تھی. رب دا قرآن بیان کردہ ہے، فرمایا وَوَهَبْنَا لَهُ إِسْحَاقَ وَيَعْقُوبَ، اسی حضرت ابراہیم علیہ السلام نو اسحاق دتا، یعقوب دتا. کلن غدینا، اے ساریاں دے ساریاں نو اسی نبوت عطا فرمائی. ونوحن ہدینا من قبل، اینا تو پہلے نوح علیہ السلام نو بھی نبوت دیتی. ومن ذریتہ، ابراہیم علیہ السلام دی اولاد وچوں داود و سلیمان و ایوب و یوسف و موسیٰ و ہارون. حضرت ابراہیم علیہ السلام دی اولاد وچوں حضرت داود نو نبوت دیتی، حضرت سلیمان علیہ السلام نو نبوت دیتی، حضرت ایوب نو
نبوت دیتی، حضرت یوسف نو نبوت دیتی، حضرت موسیٰ تے حضرت ہارون نو نبوت دیتی، وزکریا ویحییٰ وعیسیٰ والیاسا، حضرت زکریا نو نبوت دیتی، حضرت یحییٰ نو نبوت دیتی، حضرت عیسیٰ تے حضرت الیاس نو نبوت نال سرفراز فرمایا۔ اچھا یہ سارے کی نے ابراہیم علیہ السلام دی اولاد نے۔ وَمِن ذُرِّيَّتِهِ، قرآن دے لفظاں تے غور کرنا ہے، وَمِن ذُرِّيَّتِهِ، ابراہیم علیہ السلام دی اولاد وچوں داود، سلیمان، ایوب، یوسف، موسیٰ، ہارون، زکریا، یحییٰ، عیسیٰ تے الیاس۔ عیسیٰ علیہ السلام دے ابا جی دا نام کی ہے؟ حضرت یحییٰ بن یامر رحمت اللہ علیہ نے فرمایا کہ اولاد تے ہوندی ہے نا پتر دے رائیں، بیٹی دے رائیں تے اولاد نہیں نہ ہوندی، تے دس نہ ذرا عیسیٰ علیہ السلام دے ابا جی دا نام کی ہے؟ حجاج بن یوسف کہن لگا عیسیٰ علیہ السلام تے بغیر باپ دیوں پیدا ہوئے۔ فرمایا بے ایمانہ دس پھر ابراہیم علیہ السلام دی اولاد کیویں بنے؟ حضرت مریم دے واسطے نال حضرت ابراہیم علیہ السلام دی اولاد بنے، تے ادھر تے واسطے بھی کئی نے۔ ابراہیم علیہ السلام تے حضرت مریم دے درمیان کئی پشتاں دا فاصلہ، تے جے کئی پشتاں دا فاصلہ ہوئے درمیان حضرت مریم آ جان، حضرت مریم دے واسطے نال عیسیٰ جے ابراہیم علیہ السلام دی اولاد بن سکدے نے۔ اوے بے ایمانہ نبی پاک تے سیدہ فاطمہ دے وچکار تے فاصلہ بھی کوئی نہیں، ادھر تے سرکار دی ڈائریکٹ صاحبزادی نے حضرت مریم دے واسطے نال جے حضرت عیسیٰ اولاد ابراہیم بن سکدے نے۔ رب کائنات دی قسم ہے حضرت سیدہ طیبہ خاتون جنت دے واسطے نال حسنین کریمین بھی مصطفیٰ دی اولاد بن سکدے نے۔ اللہ یا رسول اللہ یا زندہ فرمائے ادھر بھی بن سکتے ہیں۔ گرامی قدر حضرات گل اتنے ختم نہیں، اسی قرآن نے سانو ایک اور بھی آرڈر دیتا ہے جڑی آیت میں خطبے دے اندر تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے۔ فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، تواڈے واسطے میرے محبوب علیہ السلام دی زندگی، محبوب دی سیرت بہترین ہے، نمونہ ہے، بہترین مثال ہے۔ تو نبی کریم علیہ السلام کو پوچھنا ہے یا رسول اللہ یہ کی لگدے نے تواڈے، یہ کی نے تواڈے؟ لو میرے بزرگوں دوستو توجہ کرنا، اللہ تعالیٰ ایمان نصیب فرمائی رکھے، ہدایت نصیب فرمائی رکھے۔ اے میرے سامنے جناب حدیث دی کتاب جامع ترمذی صحیح سند دے نال حدیث نمبر 3769، حدیث بیان کرن والے حضرت جناب سیدنا اسامہ بن زید رضی اللہ تعالی عنہ، حضرت اسامہ فرماندے نے ایک واری رات دا ٹائم ہے، مینوں نبی کریم علیہ السلام دی بارگاہ دے اندر کوئی کم پیا، میں سرکار دی بارگاہ وچ آیا، آندے نے ترکت النبی ذات لیلۃ فی بعد الحاجہ فخرج النبی، آندے نے نبی کریم علیہ السلام تشریف لے کے آئے، سرکار باہر نکلے، وَهُوَ مُشْتَمِلٌ عَلَى شَيْءٍ لَا أَدْرِي مَا هُوَ، نبی پاک علیہ السلام نے ایک چادر لئی ہوئی ہے، چادر دی بکل وچ سرکار نے کچھ پکڑیا ہویا ہے دوواں پاسے، آندے نے لا ادری ما ہوا، میں نہیں جاندا چادر وچ کی ہے، نبی پاک علیہ السلام نے کی چکی ہے۔ حضرت اسامہ بن زید فرماندے نے فلما فرغت من حاجتی، جدوں میں اپنے کام تو فارغ ہویا، قلت ما هذا الذي انت مشتمل علیہ، میں عرض کیتا سونیا چادر وچ کی ہے، اس چادر دے اندر تساں کیڑی شے چکی ہے؟ فکشفہ، حضرت اسامہ بن زید فرماندے نے نبی کریم
علیہ السلام نے جدوں چادر ہٹائی فَإِذَا حَسَنٌ وَحُسَيْنٌ، ایک پاسے امام حسن نو چکی ہے ایک پاسے امام حسین نو چکی ہے، تے سرکار نے فرمایا ہازان ابنایا وابنا ابنتی، اے اسامہ اے حسن بھی میرا پتر ہے، اے حسین بھی میرا پتر ہے، ہازان ابنایا، اے حسن بھی میرا پتر ہے، حسین بھی میرا پتر ہے، وابنا ابنتی، اے دو میں میری بیٹی دے پتر نے، اللہم انی احبہما، یا رب العالمین میں انہاں دوواں نال پیار کرنا، فاحبہما، تیری بارگاہ دی اندر عرض کرنا تو ہی انہاں دوواں نال پیار کر، واحب من یحبہما، تے قیامت تک جیڑا جیڑا انہاں نال پیار کرے مولا تو ہر اس پیار کرن والے نال پیار فرما۔ زندہ زندہ۔ تو نبی کریم علیہ السلام دی سیرت ساڑھے آستے کی یہ بہترین نمونہ ہے، اسوۃ حسنہ، بہترین نمونہ ہے ساڑھے آستے۔ تو نبی پاک علیہ السلام دی سیرت چو کی پتہ لگا یقین ہے؟ بولو دے صحیح، نبی پاک علیہ السلام دے پتر نے، نبی زادے نے، نبی پاک علیہ السلام نے انہوں اپنا پتر آکھیا، قرآن بھی کہندہ ہے، میں مختلف مقامات عرض کر چکیا، اور حدیث بھی کہندی ہے، نبی کریم علیہ السلام بھی فرماندے نے ہازان ابنایا، ہازان ابنایا، تے ہونو جڑے پر تول دے پھر دے نے یزید دی حمایت وچ، انہوں نے سوچنا تے چاہیے نا کھلوتے کدے نال نے، مصطفیٰ دے پتر نال کھلوتے نہیں یا یزید نال کھلوتے ہیں؟ کدے نال کھلوتے ہیں؟ او بھائی من لیا مثال دے طور تے بالفرض بڑا چنگا سی یزید، بالفرض فرضی طور تے من لیا بڑا چنگا سی، امام پاک دے مقابلے تے کھڑا کر رہے ہو تسی تے حیا کرو، یعنی بڑا چنگا سی بالفرض، من لیا کہ دے اندر کوئی عیب نہیں سی، نقص نہیں سی، وہ لیکن کدے مقابلے تے من دے ہو پے، کدے مقابلے تے شہزادہ کہہ کہتے انہوں جناب بریت دی سند دے رہے ہو، بریو ذمہ قرار دے، کدے مقابلے تے لے آکے نبی کریم علیہ السلام دے مقابلے تے لے آکے رسول نانا بابا علی ہجے بھی پوچھنا ہے حسین کی، رسول نانا بابا علی ہجے بھی پوچھنا ہے حسین کی، مل کے کہہ لیجئے جامعہ مسجد حنفیہ دی فضا گونجے رسول نانا بابا علی ہجے بھی پوچھنا ہے حسین کی، رسول رسول نانا بابا علی ہجے بھی پوچھنا ہے حسین کی، سن ماں حسین دی نبی دی دھیے ہجے بھی پوچھنا ہے حسین کی، ماں حسین دی نبی دی دھیے ہجے بھی پوچھنا ہے حسین کی، رسول نانا اجے نوجوان مل کے باوازے بلند پڑھو تے مینوں بھی ذوق آوے رسول نانا، واہ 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 جی واہ، گودے نبی وچ حسین پلیا، گودے نبی وچ حسین پلیا، ہے ساڈا سونا امام چلیا، گودے نبی وچ حسین پلیا، ہے ساڈا سونا امام چلیا، حسین پنجتن
دا پنجواں جیے ہجے بھی پوچھنا ہے حسین کیے حسین پنجتن حسین کیے حسین پنجتن دا پنجواں جیے ہجے بھی پوچھنا ہے اور صبر بھی جس تے ہے ناز کردہ کوئی نہیں صابر حسین ورگا لٹا کے سب کچھ نہ کیتا سیے ہجے بھی پوچھنا ہے حسین کیے لٹا کے سب کچھ نہ کیتا سیے ہجے بھی پوچھنا ہے رسول نانا بابا علی اور حیران رہ گئے یزیدی ٹولے بغیر تڑ تو حسین بولے حیران رہ گئے یزیدی ٹولے بغیر تڑ تو حسین بولے شہیداں دیے ہو زندگی ہجے بھی پوچھنا ہے حسین کی شہیداں دیے ہو زندگی ہجے بھی پوچھنا ہے حسین کی رسول نانا بابا علی ہجے بھی پوچھنا ہے حسین کی ماں حسین دی نبی دی دھیے ہجے بھی پوچھنا ہے گرامی قدر حضرات گالے تھے ختم نہیں حسنین کریمین او کائنات جنہ دی اے شان اے خصوصیت ہے صرف انہ دے سے عظمت شان آئی ہے کہ نبی پاک علیہ السلام نے آپ انہ دے کاننے چزان فرمائی یعنی نبی پاک علیہ السلام نے حدیث دیئے کتاباں جو سانوں کوئی ثبوت نہیں ملدا کہ ساری زندگی نبی کریم علیہ السلام نے کسے موقع تے اذان پڑھی ہوئے نماز آستے بھی اذان پڑھی ہو سان نہیں ملدا لیکن حسنین کریمین او عظمت والیاں ذاتاں نے شان والیاں ذاتاں نے جنہ دے پیدا ہونتے جنہ دے کاننے چو مدینے دے تاجدار نے آپ اذان آکھی ہے نبی پاک علیہ السلام نے آپ انہ دا عقیقہ فرمایا ہے نبی کریم علیہ السلام نے آپ انہ دا نام رکھے ہے حضرت امام حسن پیدا ہوئے تھے مولا علی نے نام رکھیا حمزہ کی نام رکھیا حمزہ نبی کریم علیہ السلام دی بارگاہ دی اندر آئے سرکار نے فرمایا نہیں علی مینوں تے اے دا نام حسن رکھن دا آرڈر دیتا گیا ہے مینوں تے رب نے آرڈر دیتا ہے میں اپنے اس دوترے دا نام حسن رکھاں حضرت امام حسین پیدا ہوئے مولا علی نے نام رکھیا جعفر یا حرب نام رکھیا نبی کریم علیہ السلام دی بارگاہ دی اندر آئے نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا نہیں علی اے دا نام جعفر یا غرب نہیں اے دا نام اللہ تعالیٰ نے مینوں حسین رکھن دا آرڈر دیتا ہے کیوں فرمایا جبریل میرے کل گھنے آئے سن حضرت جبریل نے آکے عرض کیتا مدینے دیا تاجدارا اللہ تعالیٰ نے حضرت غارون نو پتر دیتا تے اللہ تعالیٰ دی حکم نال حضرت غارون نے اپنے پتر دا نام رکھیا شبر اللہ نے دوسرا پتر دیتا نام رکھیا شبیر فرمایا اے پیارے علی جبریل نے مینوں آکے دسے ہے کہ شبر تے شبیر اے دوویں عبرانی زبان دے لفظ نے دوویں عبرانی زبان دے الفاظ نے فرمایا جے شبر تے شبیر دا عربی دے اندر ترجمہ کریے ایک دا مانا حسن بندہ ہے دوجے دا حسین بندہ ہے اللہ اکبر یا رسول اللہ یا زندہ
زندہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم انہوں نے فرماندے ہوندے سن ہما ریحانتا یا من الدنیا، سرکار نے فرمایا دوویں میرے دنیا دے پھول نے۔ اے لفظ بھی نبی پاک علیہ السلام نے کسی اور واسطے، کسے دوتری واسطے نہیں آکے، ہما ریحانتا یا دوویں پھول نے من الدنیا، دنیا دے میرے پھول نے۔ تائیں نبی پاک علیہ السلام انہوں نے سینے نال چمٹاندے ہوندے سن تے سینے نال چمٹا کے تے انہوں نے سونگ دے ہوندے سن، سونگ دے ہوندے سن۔ سونگ دے کیوں نہ، خوشبو بھی تے حضور دی اپنی ہے نا، خوشبو بھی تے حضور دی اپنی ہے۔ اور جنیاں گلاں عرض کر رہے ہیں 24 کیرٹ سونا، ساریاں گلاں صحیح سند نال محدثین کرام نے بیان کیتیاں نے۔ اس واسطے میں عرض کر رہا ہوں کہ 24 کیرٹ سونا جنیاں گلاں حدیثاں آپ دے سامنے روایتاں عرض کر رہے ہیں۔ تو نبی کریم علیہ الصلوۃ والسلام دوواں نوں سینے نال چمٹا کے نبی پاک علیہ الصلوۃ والسلام محبت فرماندے ہوندے سن دوواں نال۔ گرامی قدر حضرات، گل ایتھے ختم نہیں۔ اے میرے ہاتھ دے اندر کتاب موجود ہے سنن ابن ماجہ، صحیح سند نال حدیث موجود ہے، حدیث نمبر 144۔ حدیث دے راوی نے حضرت یعلا بن مرہ رضی اللہ تعالی، نبی پاک علیہ السلام انہاں نال پیار کیویں کردے ہوندے سن۔ لو میرے بزرگوں دوستو توجہ کرنا، حضرت یعلا بن مرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے انہم خرجوا مع النبی الى طعام دعوا له، نبی پاک علیہ السلام تے سرکار دے کچھ صحابہ دعوت واسطے گئے، ایک جگہ کھانے دی دعوت واسطے گئے۔ نبی کریم علیہ السلام جس طرح ہی نکلے نے فَإِذَا حُسَيْنٌ يَلْعَبُ فِي السِّكَّةِ، حضرت امام حسین ایک گلی دے اندر کھیڑ دے نظر آئے۔ حضرت امام حسین بچیاں نل کھیڈن ڈے نے۔ قال فتقدم النبی امام القوم، نبی کریم علیہ السلام صحابہ نالو تیز چل کے اگے ود کے وباسط یدیہ، نبی پاک علیہ السلام نے اپنے بازو پھیلا دیتے، سرکار نے اپنیاں باواں کھول دیتیاں۔ فجعل الغلام یفر غاغنا وغاغنا، امام حسین نو سرکار پھڑن دی کوشش کر دینے، حدیث دے لفظ نے یفر غاغنا وغاغنا، امام حسین کدی ادھر چلے جان دینے، نبی پاک علیہ السلام ادھروں پھڑن دی کوشش کر دینے، امام حسین ادھر چلے جان دینے۔ یفر غاغنا وغاغنا، یار کڈا محبت والا انداز ہے۔ حضرت یعلا بن مرہ فرمان دینے وَيُدَاغِكُهُ النَّبِيُّ، نبی پاک علیہ السلام امام حسین نو ہسا رہے نے۔ جی میں بچہ دوڑ دو اگے اے پڑھ لو کر کے اسی اپنی زبان چ سعید ہے نا، اے مگر نصید ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام امام حسین نو ہسا رہے نے، حتی اخذہ، ایتھے تک کہ سرکار نے پکڑ لیا، فجعل احدی یدیہ تحت ذقنہ، نبی پاک علیہ السلام نے ایک ہاتھ تھوڑی تلے رکھیا، والاخری فی فاس راسہ، دوجا ہاتھ سرکار نے اے سر دے پچھلے پاسے رکھ کے فقبلہ، امام حسین دے بوسے لینے شروع کیتے، امام حسین نو چمنا شروع کیتا۔ وقالا، نالی سرکار دا دریائے رحمت جوش چایا، فرمایا حسین منی وانا من حسین، حسین میرے وچوں ہے میں حسین وچوں ہاں، احب اللہ من احب حسین، فرمایا یاد رکھو جیڑا بھی میرے اس حسین نال پیار کرن والا ہے، میرا اللہ اس پیار کرن والے نال پیار کردا ہے۔ من احب حسین، فرمایا رب اودے نال پیار کردا ہے، احب اللہ، اللہ اودے نال پیار کردا ہے۔ من احب حسین، جڑا حسین نال پیار کردا ہے۔ حسین سبتم من الاسبات، حسین اسبات وچوں ایک سبت ہے۔ سبت دا معنی نواسا بھی ہوندا ہے اور سبت دا معنی قبیلہ بھی ہوندا ہے، اور سبت کہندے نے ایسے درخت نو، شیخ محقق شاہ عبدالحق محدث دہلوی رحمت اللہ بر صغیر دے ساڈے سارے علماء دے وڈے استاد شیخ محقق رحمت اللہ علیہ فرماندے نے سبت آندے نے ایسے درخت نو جدیاں جڑاں بہت زیادہ ہون، جدیاں شاخاں بہت زیادہ ہون، بہت زیادہ شاخاں والا درخت ہوئے۔ فرمایا اصل وچ حضرت امام حسین رضی اللہ عنہ دی اولاد کثرت نال ہوئے گی نا، تاں نبی پاک علیہ السلام نے فرمایا حسین تے میری اولاد وچوں او درخت جدیاں شاخاں بہت زیادہ ہون گیاں، مطلب ہے کہ اے ٹھیر سارے قبیلیاں دا، ٹھیر ساری اولاد دا باپ ہے، ٹھیر ساری اولاد دا جد امجد ہے۔ تاں فرمایا نبی پاک علیہ السلام نے سبت۔ گل ایتھے ختم نہیں۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیمار ہو گئے،
حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دا پتہ لین واسطے آیا مروان بن حکم، مدینہ شریف دا گورنر سی. جدو پتہ لین واسطے آیا نا، کہن لگا جناب تہاڈیاں ساریاں گلاں ٹھیک نے، بس ایک گل جڑی ہے نا مینوں بڑی پیڑی لگدی ہے. تہاڈے کول بہ جاؤ سہی، تسی کدی امام حسن دا تذکرہ کردے ہو، کدی حضرت حسین دا تذکرہ کردے ہو. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بڑا غصہ آیا. فرمایا بے ایمانہ ٹھہر جا، میں تینوں ایک اکھی ویکھیا واقعہ سنانا چاہنا. حضرت ابو ہریرہ فرماندے نے اسی نبی کریم علیہ السلام نال ایک سفر تے نکلے. نبی کریم علیہ السلام نال جدوں اسی واپس آئے رات دا وقت ہے، نبی کریم علیہ السلام نے بچیاں دے رون دی آواز سنی. نبی کریم علیہ السلام حضرت سیدہ طیبہ خاتون جنت رضی اللہ عنہا دے کاشانہ اقدس تے آئے. فرمایا اے بیٹی فاطمہ، مینوں انج لگدا ہے جویں حسن تے حسین رو رہے نے. عرض کیتی جی بابا جانی، گھر دے اندر پانی کوئی نہیں، انج لگدا ہے جویں انہاں نوں پیاس لگی ہے. حضرت ابو ہریرہ فرماندے نے نبی کریم علیہ السلام پانی لین واسطے قریبی جگہ تے ویکھدے رہے پر سرکار نوں پانی نہیں ملیا. نبی کریم علیہ السلام نے فرمایا بیٹی پردے دے پچھیوں دی مینوں حسن پکڑا دے. حضرت سیدہ طیبہ خاتون جنت نے حضرت امام حسن مصطفیٰ کریم دے حوالے کیتے. نبی پاک علیہ السلام نے اپنی وما ینطق عن الہوی والی پیاری زبان، رحمت تے برکت والی زبان حضرت امام حسن پاک دے منہ وچ رکھی. حضرت امام حسن چوستے رہے، پیاس دور ہو گئی. اور نبی پاک علیہ السلام نے فرمایا اے میری پیاری بیٹی حسین نو میرے حوالے کر. حضرت سیدہ طیبہ خاتون جنت نے امام حسین نو پیش کیتا. نبی پاک علیہ السلام نے اپنی زبان چسائی. حضرت ابو ہریرہ اے گل بیان کر کے فرماندے نے اوے بے ایمانہ جنہ دی بے قراری مدینے دے تاجدار نو بے قرار کر دیندی ہے، جنہ دی خوشی مدینے دے تاجدار نو خوش کر دیندی ہے. دس جنہ نال مدینے دے تاجدار اینا پیار کر دینے، اونا نال ابو ہریرہ پیار کیوں نہ کرے؟ جنہ نال سرکار اینا پیار کر دینے، ابو ہریرہ اونا نال پیار کیوں نہ کرے؟ تے گل ایتھے ختم نہیں. حضرت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، صحیح سند نال موجود ہے مسند احمد وغیرہ دے اندر، فرماندے نے نبی پاک علیہ السلام نے رات گزاری ساڈے کول، رات ساڈے کول گزاری. ادھی رات دا ٹائم ہویا، حسنین کریمین چھوٹے سن جے. حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ اٹھے، پیاس لگی ہے. چھوٹے بچے نے آواز دیتی پیاس لگی ہے. نبی کریم علیہ السلام مولا علی پاک فرماندے نے میں جاگو میٹی دی کیفیت دے اندر میں اونگ رہا، یعنی نہ پوری طرح ستا تے نہ پوری طرح جاگنا. نبی کریم علیہ السلام نے جس ویلے حضرت امام حسین دی آواز سنی فرمایا ٹھہر جاؤ حسین نو پانی میں دینا. حضرت سیدہ فاطمہ نو اٹھن نہیں دیتا، مولا مرتضیٰ نو اٹھن نہیں دیتا. مولا علی فرماندے نے نبی کریم علیہ السلام اٹھے، دیوار نال مشکیزہ ٹنگیا سی، مشکیزے دا منہ کھولیا، پانی دا ایک قطرہ بھی موجود نہیں. نبی کریم علیہ السلام ساڑھے گھر دے آنگن دے اندر گئے، سین دے اندر ایک کم عمر بکری بننی ہے. نبی پاک علیہ السلام نے اپنے گورے گورے ید اللہ والے ہتھاں نال بکری دیاں تھڑاں وچوں دودھ چونا شروع کیتا. دودھ نال پیالہ پر لیا، پیالہ پر کے سرکار لے کے آئے. حضرت امام حسن بھی جاگ گئے. حضرت امام حسن نبی پاک علیہ السلام دے نیڑے سن، اگے ود کے پیالے نو منہ لان دی کوشش کی تھی. نبی پاک علیہ السلام نے ہاتھ نال پیچھے کر دیتا. سیدہ طیبہ خاتون نے جنت منظر ویکھ کے عرض کر دیاں نے بابا جانی انج لگدا ہے جویں تانوں حسن نالوں حسین زیادہ پیارا ہے. فرمایا نہیں مینوں حسن بھی اونا ہی پیارا ہے، حسین بھی اونا ہی پیارا ہے.
ہے گل صرف اینی ہے پانی پہلے حسین نے منگیا سی اس واسطے پہلے دتا بھی حسین نو ہی جائے گا حضرت امام حسین نے پیتا امام حسن نے دودھ نوش کیتا ہن سرکار دا دریائے رحمت جوش چایا فرمایا اے میری پیاری بیٹی فاطمہ انت و انا وہازین وہازر راقد فی مکان واحد یوم القیامہ اے میری بیٹی فاطمہ میں تے تو اے دوویں حسن تے حسین تے اے جیڑا ستا ہویا ہے اسی پینتن پاک قیامت والے دن اکو تھاں تے ہوواں گے اللہ یا رسول یا زندہ زندہ اسی دو میں قیامت والے دن بولو تو صحیح اکو تھان تے ہوواں گے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرماندے نے ایک وری میں ویکھیا نبی کریم علیہ الصلوۃ والسلام تشریف فرمانے زمین تے گھٹنیاں دے بل تشریف فرمانے نبی کریم علیہ الصلوۃ والسلام دے ایک پاسے حضرت امام حسن مجتبی سوار نے ایک پاسے امام حسین سوار نے حضرت امیر المومنین عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے منظر ویکھیا منظر ویکھ کے حسنین کریمین نو داد دیتی داد دیندیا ہویا فرمایا اے واہ بھئی واہ شہزادیو آج تواڈی سواری بڑی آلہ ہے تواڈی سواری کس قدر شان والی ہے تواڈی سواری کس قدر عظمت والی ہے آج تواڈی سواری امام الانبیاء نے سارے نبیاں دے تاجدار نے نبی کریم علیہ السلام نے حضرت عمر فاروق وال ویکھیا ویکھ کے فرمایا اے عمر نری سواری آلہ نہیں نعم الفارسان ذرا غور نال ویکھتے سہی نری سواری نہیں بلکہ سوار بھی بڑے آلہ نے نری سواری آلہ نہیں نعم الفارسان بلکہ سوار بھی بولو سوار بھی بڑے آلہ نے نری سواری آلہ نہیں بلکہ سوار بھی بڑے آلہ نے حضرت جناب سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ اور امام حسن رضی اللہ تعالیٰ عنہ ترمذی دے اندر ایک حدیث موجود ہے اور بھی نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا جیڑا بندہ میرے نال پیار کرے گا میری بیٹی سیدہ فاطمہ نال پیار کرے گا اور حسنین کریمین نال محبت کرے گا اور انہاں دے باپ مولا علی نال محبت کرے گا پنجتن پاک نال جیڑا پیار کرے گا نا کانا معی فی درجتی یوم القیامہ قیامت والے دن وہ بھی اوتھے ہی ہوئے گا جتھے اسی پنجتن پاک ہوواں گے میں اگے بھی تانوں ایک گل سنائی ہے تے نالے وضاحت بھی کرنا ہونا کہ حضرت استاذی وسانہ دی امام المناظرین شیخ القرآن علامہ محمد سعید احمد اسد صاحب رحمۃ اللہ علیہ فرماندے ہوندے سن کہ ایتھے ایک شبہ پیدا ہوندا ہے سوال پیدا ہوندا ہے کہ پنجتن پاک بھی جنت وچ اوتھے ہی تے اسی محبت کرن والے بھی سنی بھی اوتھے ہی تے اے کیویں بھی اوتھے ہی مالک تے اوتھے ہی نوکر اوتھے ہی آقا تے اوتھے خادم تے اوتھے ہی سردار تے اوتھے ہی خدمت گزار تے فرماندے ہوندے سن بڑا غور کیتا تے گل سمجھ آئی بھی یہ پریزیڈنٹ ہاؤس وچ صدر رہندا ہے نا اور پرائم منسٹر ہاؤس وچ وزیر اعظم رہندا ہے تے کلا ہی رہندا ہے یا نوکر چاکر بھی ہوندے نے اودے نوکر چاکر بھی تو ہوندے نے نا لیکن صدر رہندا ہے صدر ہون دی حیثیت نال وزیر اعظم رہندا ہے وزیر اعظم ہون دی حیثیت نال تے نوکر چاکر رہندے نے نوکر چاکر ہون دی حیثیت نال پریزیڈنٹ ہاؤس وچ ہون نوکراں دے رہن نال او صدر دے برابر نہیں ہو جاندے پی ایم ہاؤس وچ وزیر اعظم دے نوکر چاکر ہون دی حیثیت نال رہن دی وجہ تو او جناب نوکر چاکر وزیر اعظم نہیں ہو جاندے اسی طرح پنجتن پاک ہون گے جنت وچ اپنے سرداری اور اپنی ٹور دے اعتبار نال اور اسی سارے اسے درجے وچ انہاں دے نال ہوواں گے انہاں دے خادم ہون دی حیثیت نال تے اسی خادم ہون دی حیثیت نال انہاں دے درجے وچ رہ کے بھی انہاں ورگے یا انہاں دے برابر ہو سکدے افضل ہے کل جہان میں گھرانہ حسین کا افضل ہے کل جہان میں گھرانہ پڑھ لو گفتگو دا اختتام کریے افضل ہے کل جہان میں گھرانہ افضل ہے کل جہان میں
گھرانہ حسین کا افضل ہے کل جہان میں، گھرانہ حسین کا نبیوں کا تاجدار ہے، نانا حسین کا نبیوں کا تاجدار ہے، نانا مل کے باواز بلند نبیوں کا تاجدار، اور ایک پل کی تھی جہان میں حکومت یزید کی، ایک پل کی تھی جہان میں حکومت یزید کی، صدیاں حسین کی ہیں، زمانہ حسین کا صدیاں حسین کی ہیں، زمانہ ایک پل کی تھی جہان میں حکومت یزید کی، صدیاں حسین کی ہیں، زمانہ حسین کا صدیاں حسین کی ہیں، افضل ہے کل جہان میں گھرانہ حسین کا نبیوں کا تاجدار ہے۔ اگلے جمعے انشاءاللہ العزیز اس تو اگے عرض کرانگا یار زندہ صحبت باقی